بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج 12 رمضان تے 13 مارچ 2025۔ اج ہے میرا جی پہلا ولاگ اپنے چینل مٹھی بولی پنجاب دی واسطے۔ تے مقام ہے جی لہندا تے چڑھدے پنجاب دا سنگم، دربار شری کرتارپور صاحب، تے جیہڑے کہ پنجاب دے وچ مزاحمت تے صوفی ازم دی شناخت توں مشہور نیں۔ گردوارہ سری دربار صاحب کرتارپور، لہندے تے چڑھدے پنجاب دا سنگم۔ بیسیکلی میں اگر اپنا تعارف کراواں تاں میں فی الحال جیہڑا سپلائی دا کم شروع کیتا ہے، سپلائی جیہڑا کہ آرڈر اتے مال تیار کروا کے برشاں دا یا ہور وی مٹیریل جیہڑا اوہ تیار کر کے تے جیہڑا نا اوہ مارکیٹ دے وچ دئی دا۔ انشاءاللہ ایہہ پہلا ولاگ ہے، آخری نہیں ہوئے گا۔ تے انشاءاللہ اسی جیہڑا نا مزید جتھے جتھے میں جاواں گا، میں اوتھوں دے علاقے دی خصوصیات تے اس چینل اتے انشاءاللہ پنجاب دی پوری تاریخ جیہڑی اوہ شیئر کیتی جایا کرے گی، کیونکہ اک پرسیپشن بن چکی ہے، اک نقطہ نگاہ جیہڑا لوکاں دے ذہناں دے وچ ڈال دتا گیا ہے تے پنجاب جیہڑا اوہدا مزاحمت دے نال تعلق ہے۔ پنجاب ہمیشہ اسٹیبلشمنٹ دا پیروکار رہیا ہے۔ ایہہ بڑی گل مشہور کیتی گئی ہے، لیکن حقیقت اس دے بالکل برعکس ہے۔ ایہہ جیہڑی ہستی جیہدا دربار صاحب اس ٹائم تہاڈی سکرین اتے ہے، تہاڈی نظراں دے سامنے، ایہہ وی اک صوفی ہون دے نال نال اک مزاحمت دی علامت سی اپنے دور چ۔ بیسیکلی میں وی مغل برادری نال تعلق ہے، لیکن سلام ہے اس شخصیت نوں کہ ایہناں نے مغل سلطنت دے وچ رہندیاں ہویاں اوہ مزاحمت دی تاریخ رقم کیتی تے اوہناں دی قیدوبند دیاں جیہڑیاں نیں اوہ سختیاں برداشت کیتیاں، لیکن اپنے نظریے توں نہیں ہٹے۔ مزاحمت کسے وی صورت چ، مزاحمت زندہ باد ہوندی ہے۔ تے ایہو ہی دسیا جائے گا کہ انشاءاللہ تہانوں دسیا جائے گا کہ پنجاب جیہڑا اوہ کوئی مٹھا کیک نہیں رہیا ہر کسے واسطے۔ تاریخ اس چیز دی گواہ ہے کہ انگریز دا ایہہ قانون سی کہ اوہ میداناں دے اتے براہ راست حکومت کردا سی، لیکن پہاڑاں اتے اوہنے اپنے وائسرائے مقرر کیتے ہوندے سن، ایجنٹ مقرر کیتے ہوندے سن۔ لیکن پنجاب واحد میدانی علاقہ سی جیہڑا سب توں آخر دے وچ انگریزاں دے قبضے چ گیا سی۔ تے ہن انشاءاللہ اس وقت واسطے اینا ہی، تے باقی انشاءاللہ میں جیہڑا اگلے ولاگ دے وچ، جدوں اگلے دن نکلاں گے کسے ہور جگہ تے، اوہ فیر جیہڑا باقی دساں گے۔ السلام علیکم۔